تے جناب، گل ایہہ اے بئی انڈین میڈیا، گودی میڈیا ایس طرح دے تجزیے پیش کردا اے کہ جداں کہ واشنگٹن اور تہران دے درمیان کوئی الٹی گنتی شروع ہو گئی۔ بس انگلاں تے دن گندے پئے آ، آہ دن آہ ہو جانا اے، ایس دن آہ ہو جانا اے تے ایس دن آہ ہو جانا اے۔ اور حقیقت نال بھارت دا کدی واہ پیا ای نئیں۔ امریکہ اور ایران دے تعلقات دی جیہڑی تاریخ اے، اوہ کافی تلخ اے، ساریاں نوں پتہ اے۔ لیکن ہر کشیدگی جیہڑی اے، اوہ جنگ دے وچ نئیں بدلدی۔ لیکن سوال ایتھے ایہہ اے کہ اگر واقعی خطے دے وچ اگ بھڑکدی اے تے ایہدا سب توں زیادہ نقصان جیہڑا اوہ کیہنوں ہوئے گا؟ میں دسدی آں تہانوں۔ تہاڈے وچ بہت سارے سیانے لوک نیں جنہاں نوں پتہ وی ہیگا۔ مشرق وسطیٰ توں تیل دی سپلائی متاثر ہوئی تاں بھارت ورگی جیہڑی معیشت اے نا، جیہڑی بڑی حد تک درآمدی توانائی دے اتے جیہڑا نا اوہ انحصار کردی اے، سب توں پہلے دباؤ وچ ایہہ آئے گی۔ ویسے وی جیہڑا اج کل ایہہ ڈونلڈ ٹرمپ نوں بڑا ابو بنایا ہویا اے نا، ایہنے وی خیر چنگی بھلی لئی اے ایہناں the class. فیر ایہہ تضاد وی ویکھن نوں ملدا اے کہ اک پاسے تاں انڈین میڈیا جیہڑا نا اوہ ایران دے خلاف بیانات اختیار کردا اے، یا سمجھ لو کہ جان بجھ کے اس طرح دے تاثرات یا بیانات دتے جاندے آ تاکہ مزید اس چیز نوں ہوا ملے۔ دوسرے پاسے بھارت نے سالاں توں تیل وی خریدیا، چابہار جیہڑی پورٹ اے اوہدے وچ سرمایہ کاری وی کیتی اور تہران دے نال آپدے تعلقات مکمل طور تے کدی وی منقطع نئیں کیتے۔ پورا جیہڑا انڈیا اے، ہر عالمی بحران دے وچ اک سٹریٹجک ہیرو بنن دی کوشش کردا اے، جیہدے وچ ایہہ ہمیشہ ناکام ہوندا اے۔ کدی اوہ آپدے آپ نوں امریکہ دا بڑا قریبی اتحادی سمجھدا اے اور کدی جیہڑا نا اوہ اسرائیل دے بیانیے دا سب توں وڈا وکیل وی بن جاندا اے۔ ایہہ دونوں پاسے چلدا اے، ایہہ اسرائیل نال وی چلدا اے، ایہہ امریکہ نال وی چلدا اے، کیونکہ ایہنوں پتہ اے کہ میں دوناں واسطے سانجھا واں، مینوں جیہڑا مرضی استعمال کر لوے، میں تیار آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اب ویسے میچ کی جت گئے اے، کچھ زیادہ ای جیہڑا نا اوہ بوکھلاہٹ دا تے بوندلے ای پئے نیں۔ ویسے انڈین میڈیا نوں تاں صرف بہانہ چاہیدا ہوندا اے اپنا جوش اور عجیب و غریب اپنے تبصرے پیش کرن دا۔ اج دا ولاگ شروع کرو جناب۔ ولاگ ہو گیا جناب شروع۔ تے جناب، گل ایہہ اے بئی انڈین میڈیا، گودی میڈیا ایس طرح دے تجزیے پیش کردا اے کہ جداں کہ واشنگٹن اور تہران دے درمیان کوئی الٹی گنتی شروع ہو گئی اے۔ بس انگلاں تے دن گندے پئے آ، آہ دن آہ ہو جانا اے، ایس دن آہ ہو جانا اے تے ایس دن آہ ہو جانا اے۔ جداں کہ کچھ ہی دناں دے وچ میزائل اڈن گے، بحری بیڑے جیہڑے نیں اوہ حرکت چ آ جان گے اور اس پوری بحث نوں جیہڑا نا اوہ اس انداز دے وچ ویچیا جا رہیا اے جیویں کہ خطے دے وچ اک نویں جنگ لگن والی اے۔ کوئی فلمی ٹریلر جیہڑا اے نا، اوہدا پریمیئر جیہڑا نا ہون جا رہیا اے۔ حقیقت جیہڑی اے نا، ایہدے توں بڑی دور اے ویسے۔ اور حقیقت نال بھارت دا کدی واہ پیا ای نئیں۔ حقیقت بڑی پیچیدہ اور کافی سنجیدہ اے۔ میں اپنے ولاگز دے وچ جوش خطابت وچ بھارت دی ویسے مٹی پلیت کر دینی آں، لیکن فیکٹس اینڈ فائنڈنگز نال گل کردی آں۔ میرا تبصرہ کوئی ایویں ہوا دے وچ اڈدا ہویا تیر نئیں اے جیہڑا۔ آہو، امریکہ اور ایران دے تعلقات دی جیہڑی تاریخ اے، اوہ کافی تلخ اے، ساریاں نوں پتہ اے۔ لیکن ہر کشیدگی جیہڑی اے، اوہ جنگ دے وچ نئیں بدلدی۔ سفارتکاری وی ہوندی اے، خفیہ رابطے وی ہوندے اے اور ثالثی پابندیاں وی ہوندیاں، دباؤ وی ہوندا اے، مذاکرات وی ہوندے اے۔ ایہہ سارا کچھ اکٹھا نالو نال چلدا رہندا اے۔ عمان ورگے ممالک کئی واری جیہڑے نیں اوہ پس پردہ کردار وی ادا کردے رہے نیں اور یورپ دے وچ ملاقاتاں وی طے ہوندیاں رہیاں۔ اور ایہہ بظاہر جیہڑیاں چیزاں سامنے آندیاں، بڑے سخت بیانات دے باوجود اک بیک ڈور جیہڑا چینل اے نا، یا بیک ڈور چینلز، اوہ کدی وی بند نئیں ہوندے، ہمیشہ کچھ نہ کچھ چلدا رہندا اے۔ عالمی سیاست جذبات توں زیادہ جیہڑے نا اوہ مفادات نال چلدی اے اور توازن نال چلدی اے، اور ایہہ بڑا ضروری ہوندا اے کسے وی ملک واسطے۔ لیکن انڈین میڈیا نوں شاید ایہدے بارے چ پتہ ای نئیں ہیگا۔ اوہ اس سادہ جیہی جیہڑی حقیقت اے، ایہنوں قبول کرنا اوہدے واسطے بڑا مشکل ہو گیا۔ اوہناں نے اپنے تبصرے بنائے ہوئے آ۔ اوہ ہر دباؤ نوں نا اک ورلڈ وار دے ٹائٹل دے نال جیہڑا نا اوہ پیش کر دیندے آ کہ ہن ایہہ فلانے ملک دا فلانے ملک دے نال پیچا پے گیا تے ہن جی بو کاٹا ہون لگا۔ ایہہ سمجھدا اے۔ لیکن سوال ایتھے ایہہ اے کہ اگر واقعی خطے دے وچ اگ بھڑکدی اے تے ایہدا سب توں زیادہ نقصان جیہڑا اوہ کیہنوں ہوئے گا؟ میں دسدی آں تہانوں۔ تہاڈے وچ بہت سارے سیانے لوک نیں جنہاں نوں پتہ وی ہیگا۔ مشرق وسطیٰ توں تیل دی سپلائی متاثر ہوئی تاں بھارت ورگی جیہڑی معیشت اے نا، جیہڑی بڑی حد تک درآمدی توانائی دے اتے جیہڑا نا اوہ انحصار کردی اے، سب توں پہلے دباؤ وچ ایہہ آئے گی۔ اور ایہنوں ایہہ نئیں پتہ ہیگا۔ روپیے دے اتے وی اثر پئے گا، مہنگائی وی ودھے گی اور صنعت وی متاثر ہوئے گی۔ لیکن انڈین سٹوڈیوز دے وچ اور کچھ اپنے ایہناں نے اوہ جیہڑے انڈین فوج دے وچوں ریٹائر کیتے ہوئے ہیگے نیں نا، اوہ وکھری کردے رہندے آ، ٹھیک اے۔ جیویں کہ پتہ نئیں کوئی آسمان توں ستارہ ٹٹ کے تے زمین تے ڈگ پیا۔ نئی دہلی جیہڑا نا اوہ عجیب و غریب تبصرے کردا پھردا اے۔ حقیقت جناب والا ایہہ اے کہ عالمی منڈی دے وچ تیل دی قیمت دا اک جیہڑا جھٹکا اے نا، اک جھٹکا وی بھارت دی جیہڑی معیشت اے نا، اوہنوں ہلا کے رکھ سکدا اے۔ ویسے وی جیہڑا اج کل ایہہ ڈونلڈ ٹرمپ نوں بڑا ابو بنایا ہویا اے نا، ایہنے وی خیر چنگی بھلی لئی اے ایہناں the class, ٹھیک اے۔ فیر ایہہ تضاد وی ویکھن نوں ملدا اے کہ اک پاسے تاں انڈین میڈیا جیہڑا نا اوہ ایران دے خلاف بیانات اختیار کردا اے، یا سمجھ لو کہ جان بجھ کے اس طرح دے تاثرات یا بیانات دتے جاندے آ تاکہ مزید اس چیز نوں ہوا ملے۔ اور دوسرے پاسے بھارت کی کردا اے؟ دوسرے پاسے بھارت نے سالاں توں تیل وی خریدیا، چابہار جیہڑی پورٹ اے اوہدے وچ سرمایہ کاری وی کیتی اور تہران دے نال آپدے تعلقات مکمل طور تے کدی وی منقطع نئیں کیتے، کیونکہ ایہنوں آپدے مفادات وی بڑے عزیز نیں۔ جدوں امریکی پابندیاں سخت ہوئیاں تاں دلی نے اپنے مفاد نوں سامنے رکھدے ہوئے آپدی جیہڑی پالیسی سی نا، اس پالیسی دے وچ ردوبدل کیتا اور پالیسی بدلی، یعنی اصول گھٹ کرتے اور مفاد زیادہ کرتا۔ لیکن اس دے باوجود ٹی وی سکرین دے اتے بہہ کے اخلاقیات دے لیکچرز دیندے آ اور خطے دی سیاست دے اتے ایداں دے فیصلے سناندے آ، جیویں کہ کوئی عالمی پنچایت ہووے اور ایہہ اوہدا سرپنچ لگیا ہووے کہ جی آہ ایں نئیں تے ایں ہونا۔ سو جناب والا، اصل مسئلہ ایہہ اے کہ پورا جیہڑا انڈیا اے، ہر عالمی بحران دے وچ اک سٹریٹجک ہیرو بنن دی کوشش کردا اے، جیہدے وچ ایہہ ہمیشہ ناکام ہوندا اے۔ کدی اوہ آپدے آپ نوں امریکہ دا بڑا قریبی اتحادی سمجھدا اے اور کدی جیہڑا نا اوہ اسرائیل دے بیانیے دا سب توں وڈا وکیل وی بن جاندا اے۔ ایہہ دونوں پاسے چلدا اے، ایہہ اسرائیل نال وی چلدا اے، ایہہ امریکہ نال وی چلدا اے، کیونکہ ایہنوں پتہ اے کہ میں دوناں واسطے سانجھا واں، مینوں جیہڑا مرضی استعمال کر لوے، میں تیار ہاں۔ اور کدی ایران نوں دھمکیاں دے تناظر دے وچ پیش کردا اے۔ مگر زمینی حقیقت ایہہ اے کہ عالمی طاقتاں آپدے فیصلے دلی دے ٹاک شوز دیکھ کے نئیں کردیاں، اور نہ ہی جیہڑے اوتھے بیٹھے نیں وڈے تبصرے کرن والے، اوہناں نوں دیکھ کے کردیاں۔ واشنگٹن جیہڑا اے، اوہ اپنی سٹریٹجی آپدے مفاد دے مطابق طے کردا اے۔ واشنگٹن، اگر میں ایہہ کہاں کہ جی اوہ پاکستان دا سکا اے، اوہ پاکستان دا سکا وی نئیں ہیگا، اوہ صرف اپنے آپ دا سکا اے، آپدے مفادات واسطے بہت کجھ کر سکدا اے۔ تہران آپدی قومی سلامتی دے مطابق جواب دیندا اے اور یورپ وی آپدے معاشی مفادات نوں ہمیشہ سامنے رکھدا اے اور ہر ملک کردا اے اس طرح۔ اور انڈین میڈیا جیہڑے تبصرے نیں، اوہ کدی وی ایہناں فیصلیاں دے اتے اثر انداز نئیں ہوندے۔ اگر امریکہ جیہڑا اے اوہ واقعی کسے وڈے فوجی آپریشن دی طرف جاندا پیا اے، یا ایہناں نوں لگدا پیا اے کہ اگر واقعی اس طرح ہیگا اے، جو کہ انڈین میڈیا کہندا پیا اے، اگر واقعی امریکہ کسے بہت وڈے فوجی آپریشن دی طرف جاندا اے، تاں فیر اک محدود اور حساب شدہ ایہہ قدم ہوئے گا۔ لیکن ایہہ جنگ مکمل نئیں ہوئے گی، کیونکہ خطے دے وچ جنگ جیہڑی اے نا، اوہ کسے وی ملک واسطے ٹھیک نئیں ہیگی۔ اور ایران نوں وی پتہ اے کہ براہ راست جیہڑا تصادم اے، اوہ کس حد تک جانا چاہیدا اے۔ دونوں ممالک دے درمیان جیہڑا نا، اوہ اک دوجے دیاں صلاحیتاں اور سرخ لکیراں جیہڑیاں نیں، اوہ دوناں پاسے نوں پتہ کہ ساڈیاں کیہڑیاں نیں۔ اوہ اپنے اپنے اس چیز توں واقف نیں اور ایہی وجہ اے کہ کشیدگی دے باوجود مکمل جنگ دا امکان ہمیشہ سفارتکاری دے ذریعے روکیا جاندا اے۔ لیکن خیر، بھارتی میڈیا دا اور بھارت دا ایہہ شیوا اے کہ اوہ ٹیلی ویژن دے اتے بہہ کے سنسنی ویچدا اے، حقیقت نئیں ویچدا، اور حقیقت نوں جیہڑا نا اوہ بدل دیندا اے اور اپنی عوام نوں جھوٹ اور فریب دکھاؤندا اے۔ ایہہ یاد رکھنا پئے گا بھارت نوں ویسے کہ ایہہ زمانہ ہن اوہ نئیں رہیا۔ اج کل بڑا ڈیجیٹل دور اے، لوک سوچدے آ، سمجھدے آ، اپنی خود تحقیق کردے آ اور اس توں بعد کسے فیصلے تے پہنچدے آ۔ اور ایہہ وی یاد رکھنا چاہیدا اے کہ خطے دے وچ پہلے ہی یوکرین جنگ، غزہ دی صورتحال اور عالمی معاشی دباؤ اوہ وی موجود ہیگا۔ اس طرح دے ماحول دے وچ اک نویں وڈی جنگ عالمی معیشت واسطے تباہ کن ہو سکدی اے۔ چین، روس، یورپ، خلیجی ریاستاں، ساریاں دے ایہدے اتے اثرات وی پے سکدے آ۔ اور اس واسطے جیہڑا ایہہ پروپیگنڈا اک نیا شوشہ جیہا چھڈیا ہویا کہ جی جنگ لگن والی اے تے انج ہو جائے گا، انج ہو جائے گا، کجھ وی نئیں ہیگا، سب جھوٹ فریب اے۔ حقیقت اگر دیکھنی اے، حقیقت نال جڑے رہنا نا، تے 360 ڈیجیٹل پنجابی ایہنوں سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کرو، اپنے حلقہ احباب چ وی شیئر کرو اور تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔